بسم اللہ الرحمن الرحیم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسکینا ویتیما واسیرا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ اور کھانا کھلاندے نے اودی محبت دے اندر مسکیناں یتیماں تے یتیماں و اسیراں اور قیدیاں حضرات و حاضرین سامعین و سامعات، اللہ رحیم و کریم دیاں تعریفاں حمداں ثناواں بڑائیاں کبریائیاں تو بعد رید ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، اور درختاں دے پتیاں نالوں زیادہ درود و سلام میں گناہگار تے عاجز دی طرفوں، بندہ ناچیز دی طرفوں، اور تسا تمام احباب دی طرفوں لکھاں کروڑاں ارباں کھرباں درود و سلام اللہ اپنے محبوب پیغمبر دے روضہ پاک تے نازل فرمائے۔ پیارے بھائیو، اج 3 جولائی سن 2026 17 محرم سن 1448 ہجری اور 19 ہاڑ سن 2083 دائے عظیم الشان خطبہ جمعۃ المبارک انشاءاللہ الرحمن محرم دی مناسبت دے نال سیدنا جناب علی المرتضیٰ حیدر کرار اور شیر ببر داماد مصطفیٰ انہاں دی سیرت، انہاں دے فضائل و مناقب، صحابہ دے نال پیار تے محبت اور شہادت اور اولاد تے ازواج تے انشاءاللہ الرحمن کچھ معروضات گزارشات کرن دی کوشش کرانگا۔ جس ایت مبارکہ نو میں آپ حضرات سامنے اس وقت تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اے مقام عالی شان اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی کتاب دا 29واں پارہ، پارے دا رکوع پہلا، سورت دا نام سورہ دہر اور آیت دا نمبر 8، اس سورت دا ابتدائی مقام۔ پیارے بھائیوں، بزرگوں، نوجوانوں اور میری انتہائی قابل احترام ماں بہنوں اور بیٹیوں،
داماد مصطفیٰ، فاتح خیبر اور شجاعت اور بہادری دے پیکر شیر ببر حیدر کرار جناب علی المرتضیٰ سب کہہ دو رضی اللہ تعالی عنہ۔ حضرت علی ابو طالب دے بیٹے اور ہاشمی خاندان وچوں نے انہاں دی والدہ محترمہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا، یہ بھی ہاشمی خاندان وچوں نے تے بعد وچ مسلمان ہو گئیاں سن۔ ہجرت تو بعد مدینہ منورہ دے اندر فوت ہوئیاں، چونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم بچپن دے اندر فاطمہ بنت اسد دے کول پرورش پائی سی، چونکہ میرے پیغمبر دی والدہ محترمہ دنیا تو وفات پا چکیاں، تو پھر کفالت ابو طالب تے کر ابو طالب دی بیوی جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ فاطمہ بنت اسد انہاں پرورش تے کفالت کی تھی میرے محبوب پیغمبر دی، فوت ہو گئیاں تو میرے محبوب پیغمبر نے اپنی چاچی جان فاطمہ بنت اسد نو بطور کفن اپنی قمیض پہنا دی تھی۔ ہائے ہائے، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم اس قبر وچ خود لیٹ کے قبر دا جائزہ لیا صلی اللہ علیہ وسلم، تو میرے محبوب پیغمبر نے اپنی چچی دیاں تعریفاں کیتیاں، خدمات دا اظہار کیتا، تعظیم و تکریم کیتی کہ میری چچی مینو انج پالیا، مینو انج پرورش میری کیتی، خوبیاں گنیاں گنوائیاں، جنازہ بھی خود پڑھایا، اور میرے علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ انہاں دی پیدائش لوگ آندے نے جی بیت اللہ وچ ہوئی، کعبۃ اللہ وچ ہوئی، حالانکہ کعبۃ اللہ وچ پیدائش میرے علی دی نہیں سی ہوئی، حضرت حکیم بن حزام رضی اللہ تعالی عنہ انہاں دی پیدائش کعبۃ اللہ وچ ہوئی سی۔ بہرکیف میرے علی میرے محبوب پیغمبر دے کر کفالت میرے علی دی ہوئی، میرے علی رضی اللہ تعالی عنہ ابو طالب دے بیٹے نے، یہ چار بھائی نے، پہلا بھائی طالب، اے دے نام تو ابو طالب کنیت مشہور ہوئی، اور پھر ابو طالب دا اصل نام ہے عبد مناف، اصل نام عبد مناف ہے، کنیت ابو طالب ہے۔ اے طالب بیٹا کفر دی حالت وچ فوت ہو گیا،
او دے بعد جناب عقیل، جناب جعفر تے جناب علی المرتضی، اے 4 بھائی، 3 بھائی مسلمان ہو گئے تے چوتھے نو اسلام دی دولت نہیں نصیب ہوئی۔ تے پینا کنیاں نے 2، ام ہانی اور جمانہ، اے 2 پینا تے 4 پرا ابو طالب دی اولاد نے۔ تے ابو طالب اے مالی طور تے کوئی اتنے مضبوط تے اتنے رئیس نہیں سن، تے جناب عباس رضی اللہ تعالی عنہ اور میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے آ کے ملے تے پوچھیا، دسیا کہ بھرا نے ابو طالب نو عبد مناف نو مخاطب کیتا، بھتیجے نے چچا نو مخاطب کیتا کہ چچا جان ایک بیٹا مینو دے دو، چھوٹا بیٹا علی آ مینو دے دو، اینو میں پالاں گا، ایدی پرورش ایدی تربیت میں کراں گا۔ تو جناب عقیل رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے حضرت عباس فرماندے نے رضی اللہ تعالی عنہ کہ میرے ویر ابو طالب ایدی کفالت میں کراں گا۔ تو اینا عقیل اور جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے کفالت ایک نے عباس دے کر پائی تے ایک نے میرے محبوب دے کر پائی، امی جان خدیجہ سب کہہ دو رضی اللہ تعالی عنہا۔ اماں جان خدیجہ نے میرے علی دی پرورش کی تھی، کفالت کی تھی، اور 10 سال دی عمر ہے میرے علی بچیاں بچوں سب تو پہلا اسلام اگر قبول کیتا تے جناب علی رضی اللہ تعالی عنہ نے کیتا، تے مرداں بچوں اگر سب تو پہلا اسلام قبول کیتا تے میرے ابو بکر نے کیتا۔ اللہ اکبر۔ تے خواتین وچوں امی جان خدیجہ رضی اللہ تعالی عنہا نے اسلام قبول کیتا ہے۔ اللہ اللہ۔ تے ام ہانی رضی اللہ تعالی عنہا 8 سن ہجریے فتح موقع تے انہاں نے اسلام قبول کیتا، تے 46 حدیثاں ام ہانی رضی اللہ تعالی عنہ تو مروی نے۔ اے میرے علی رضی اللہ تعالی عنہ دا خاندان میرے علی دی اے پرات پینا اینا دا اے شجرہ تاڑے سامنے پیش کیتا ہے۔ تے ہون میرے علی دی عمر کو 14-15 سال ہو چکی ہے، تے مکے وچ ہی موجود نے، تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اللہ نے نبوت کا تاج پہنا دیتا ہے، تے میرے محبوب نو اللہ نے حکم جاری فرما دیتا، میرے محبوب پیغمبر ہون انج کرو نا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ میرے سونے ہو انج کرو نا اپنے قریبی رشتہ دارانوں ذرا دعوت تے دیو، اسلام دی دعوت اپنے قریبی رشتہ دارانوں دیو۔ کیوں؟ اے دعوت پہلا کرو، شروع کرو۔ ایک پہلا ایدے تو میرے محبوب نے کوہ صفا تے چڑھ کے مکے والیاں اے مشرکین مکہ نو سارے نو دعوت دی سلام دیتی، تے او دے بعد اے دوسری دعوت میرے محبوب پیغمبر نے اے قریشیاں نو گھر بلا کے دعوت تعام
کھان پین کا اہتمام کیتا، دعوت کھوائی پیائی. پھر او دے بعد میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ہائے ہائے مخاطب ہوندے نے جو کہ اپنے سن. یہ ابو لہب بھی ہے، ابو طالب بھی ہے، اور دوسرے مکے دے سردار بھی موجود نے. تے میرے محبوب پیغمبر فرماندے نے میں یہ چاہنا وا تسی اسلام اندر آ جاؤ تے میرے دست و بازو بن جاؤ، میرے دست و بازو بن جاؤ. تے خاموش نے، سارے خاموش نے. میرے علی رضی اللہ تعالی عنہ اس مجلس وچ موجود نے، تشریف فرما نے. تے 14-15 سال دی ایج تے جناب میرے علی فرماندے نے میں تہاڈا دست و بازو بناں گا. اللہ اللہ. دوسرا پھر میرے محبوب پیغمبر نے ایسے ہی الفاظ الفاظ دہرایا کہ میں چاہنا وا میرے تسی دست و بازو بن جاؤ. تے سارے دعوت کھان والے خاموش بیٹھے نے، نیویاں پائیاں نے. تے میرے علی پھر اٹھ دینے تے کہندے نے سونےو میں تہاڈا دست و بازو بن جانا وا. اللہ اللہ. تیسری دفعہ میرے محبوب پیغمبر نے ان الفاظوں دہرایا اوے مکے والے ہو میرے دست و بازو تسی بن جاؤ. کیوں؟ ہائے ہائے صحابہ بھی کمزور سن، 40 مسلمان سن اس وقت. تے پھر ضرورت محسوس ہوئی، میرے محبوب پیغمبر نے کوشش کی تھی چلو اے اسلام قبول کر لین، سختیاں ٹل جان گئیاں، مصیبتاں تے مصائب جڑے نے کم ہو جان گے. تے جدوں مایوس ہو گئے پھر تیسری دفعہ جدوں میرے محبوب نے دعوت دیتی تو سارے خاموش نے. میرے علی پھر اٹھ دینے تے کہندے نے سونےو میں تہاڈا دست و بازو بن جانا وا. تے میرے محبوب پیغمبر فرماندے نے علی تو میرا پائی ہے، تو میرا پائی ہے، میرا پرا ہے تے میرا تو وارث بھی ہے. اللہ اللہ. پیارے بھائیو میرے محبوب پیغمبر دے اے داماد جناب علی المرتضی حیدر کرار رضی اللہ تعالی عنہ جدوں ہجرت کر کے مدینہ منورہ میں تشریف لے گئے تے سن 2 ہجری ہے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اینا چونکہ جوان ہو چکے سن تے میرے محبوب پیغمبر دی آخری بیٹی کیا ہو جی میرے نبی بھی آخری نے تے میرے پیغمبر دی بیٹی فاطمہ بھی آخری ہے. تے میرے محبوب پیغمبر جناب ابو بکر جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہما انہوں مخاطب کر کے فرماندے نے اے ابو بکر عمر تانوں پتہ بیٹی فاطمہ جوان ہو چکی ہے تے انج کرو نہ کوئی رشتے دا بندوبست کرو. اے میرے ابو بکر و عمر جناب ٹور پیندے نے تے جناب علی المرتضی نو ملدے نے. علی اسی چاہنے آ کے فاطمہ دے نال تیرا نکاح ہو جائے، فاطمہ دے نال تیری شادی ہو جائے، تیرا کی خیال ہے؟ میرے علی راضی نے تے دیکھو نا ذرا توجہ طلب بات ہے. میرے علی او نے جنہ میرے محبوب پیغمبر دے کر پرورش پائی، میرے نبی دے کر کفالت ہوئی تے جناب میرے محبوب پیغمبر دے چچا ابو طالب دے بیٹے نے کزن نے آپس دے اندر میرے محبوب پیغمبر تے میرے علی آپس وچ کزن نے چچا زاد پائی نے تے پتہ اے لگا
چچا زاد بھرا دے نال بیٹی دا رشتہ کیتا جا سکتا ہے۔ اللہ اللہ، ہوں قصہ مختصر، شادی ہو گئی، رشتہ ازدواج دے وچ منسلک ہو گئے۔ ہوں اس موقع تے ادھروں گواہ کون نے؟ میرے علی دے گواہ نے جناب عمر تے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہما، اے دونوں ادھروں شادی دے گواہ نے۔ تے سن لو نا، شادی نکاح اس سر عام کھلے عام کیتا جاندہ ہے، اور برائی چھپ چھپا کے کیتی جاندی ہے۔ زنا اور نکاح آ فرق ہے، نیکی بندہ کھلے عام کرتا ہے تے برائی لک لک کے چھپ چھپ کے کرتا ہے۔ تو میرے عمر میرے عثمان اس شادی دے نکاح دے گواہ بھی نے، اور میرے ابو بکر و عمر تے اس علی تے عثمان دے آپس وچ محبتاں بھی بڑیاں نے۔ ہاں میرے محبوب پیغمبر پوچھتے نے، علی مہر مقرر کرنا ہے، کوئی شاید تیرے کو ہے ہی؟ تے آندے نے جی آ ایک زیرہ ہے، تے آ جڑی ہے نا ٹال تے تلوار ہے، تے آج میرے کو بس آ کچھ ہے گا۔ تے میرے محبوب پیغمبر فرماندے نے، علی حق مہر دا بندوبست کر لیں۔ تو میرے علی جناب زیرہ پھڑدے نے تے ٹور پیندے نے مدینے دے بازار وچ، تے جا کے زیرہ بیچن لگ دے نے، جناب فروخت کرنا چاہتے نے۔ کسی نے کچھ مول پایا، کسی نے کچھ مول پایا، تے اینے وچ میرے عثمان جناب عثمان بن عفان، عثمان ذوالنورین میرے محبوب پیغمبر دے دورے داماد جناب مل پیندے نے، ملاقاتاں ہو جاندیاں نے۔ تے آندے نے جی کدھر پھر دیو میں جی؟ تے فرمایا فاطمہ دے نال میری شادی ہونے والی ہے، تے میں حق مہر واسطے زیرہ لے کے آیا ہاں۔ تے میرے عثمان پوچھیا کنی قیمت لگی جی؟ اینی قیمت لگی ہے۔ ہوں میرے عثمان نے روپیے بھی دیتے کولوں، درہم و دینار بھی دیتے، تے زیرہ بھی دے دیتی۔ پہلا زیرہ لے لئی تے پھر بعدوں آندے نے، علی آ میری طرف تینوں تحفہ ہے، تو جنگ کرے گا، غزوہ یعنی لڑائی قتال جہاد کرے گا، ایدہ ثواب میں عثمان نو بھی ملے گا۔ اللہ اللہ، زیرہ بھی گھر آ گئی، جیب وچ درہم و دینار بھی آ گئے۔ ہائے ہائے صدقے جاواں، قربان جاواں، میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم سن 9 ہجری، سن 9 ہجری وچ حج فرض ہویا، حج فرض ہویا تے میرے محبوب پیغمبر جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ نو حج دا امیر مقرر کر دیتا، تے حج کرن واسطے بھیج دیتا، تے 300 صحابہ حاجی نال نے۔ اے مکہ مکرمہ دے اندر تشریف لے آندے نے، تے جناب ابو بکر رضی اللہ تعالی عنہ اے امیر حج مقرر ہو چکے نے، تے میرے علی المرتضی سب قیادر رضی اللہ تعالی محبت دینا رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ وچ جناب موجود نے۔ تے سورت برات جنہوں سورت توبہ کہنے ہیں، یہ سورت توبہ دا نزول ہو جاندہ ہے، تے میرے محبوب پیغمبر اپنے دماغ جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے پہلیاں ابتدائی آیتاں دے کے جناب مکے بھیج دیں دینے۔ میرے محبوب پیغمبر دے دماغ جناب علی المرتضی حیدر کرار شیر ببر فاتح خیبر جناب مکے پہنچ جاندے نے، تے آ کے لوگاں سورت توبہ دیاں آیتاں سنان دے نے، تے نال کی فرمایا میرے محبوب پیغمبر نے، اے علی میری طرف لوگانوں اعلان کر
دینا کہ اج تو بعد مکے وچ اے بیت اللہ دے وچ کوئی ننگیا ہو کے طواف نہیں کر سکے گا۔ ہائے ہائے، فرمایا کوئی پتہ لگا کہ اے دے تو پہلا بیت اللہ دا طواف لوگ ننگیا ہو کے کرتے سن، تے میرے محبوب پیغمبر نے میرے علی دے ذریعے اے حکم صادر فرما دیتا کہ اج تو بعد کوئی ننگیا ہو کے بیت اللہ دا طواف نہیں کرے گا، تے فرمایا اس سال تو بعد بھی کوئی مشرک حج نہیں کر سکے گا۔ مکے دے مشرک جڑے کافر تے مشرک نے انہاں واسطے اے کھلے عام اعلان ہو گیا کہ اج تو بعد بیت اللہ دا کوئی طواف نہیں کرے گا ننگیا ہو کے، تے کوئی بیت اللہ دا حج بھی مشرک نہیں کرے گا۔ اور سب تو بڑا تیسرا اعلان فرمایا کوئی مشرک کافر جنت وچ نہیں جا سکے گا۔ پتہ لگا کہ کافر لئی جنت، مشرک لئی جنت حرام ہے۔ اللہ اللہ، میرے محبوب پیغمبر سن 10 ہجری تے الوداعی حج کرن واسطے میرے محبوب پیغمبر کم و بیش اپنے صحابہ دے نال 1,44,000 صحابہ نال نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم مکے آندے نے حج کرن واسطے تشریف لے کے آئے۔ حج دے مناسک میرے محبوب فرماندے نے حج دے طریقے میرے کولوں سکھ لو، حج دے طریقے میرے کولوں سکھ لو، تے میرے محبوب پیغمبر حج دے موقع تے 100 اونٹ قربان کیتے، تے اے اونٹ 63 اونٹ جڑے نے میرے محبوب پیغمبر نے اپنے ہاتھ نال خود نحر کیتے، نحر کیتے 63 اونٹ میرے محبوب پیغمبر نے، تے 27 اونٹ پیچھے رہ گئے، تے میرے محبوب فرماندے نے میرے علی آ 27 اونٹ جڑے نے انہاں تو نحر کر دے۔ میرے علی نے انہاں اونٹاں نوں نحر کیتا، ذبح کیتا، تے فرمایا علی انج کر 100 اونٹ جڑا نا انہاں دے ہر ایک اونٹ دے گوشت نالوں ایک ٹکڑا ایک پیس لے لینا، اے ہر اونٹ دے گوشت وچوں ایک پیس لے کے ایک ہنڈی دے وچ پکایا۔ میرے محبوب پیغمبر نے بھی کھادا گوشت، تے میرے محبوب پیغمبر دے داماد جناب علی المرتضیٰ نے بھی کھادا، تے شوربہ بھی پیتا، صحابہ نے بھی گوشت کھادا تے شوربہ پیتا۔ ہائے ہائے، صدقے جاواں قربان جاواں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سن 11 ہجری آ جاندی ہے، تے مدینہ منورہ دی سرزمین سن 11 ہجری 12 ربیع الاول 12 ربیع الاول سن 11 ہجری ہے۔ میرے محبوب پیغمبر اس دنیا تو کوچ کر جاندے نے۔ ہائے ہائے، صدقے جاواں قربان جاواں، ہن ایتھے بڑی توجہ طلب بات ہے۔ میرے محبوب پیغمبر نو جناب علی المرتضیٰ، حضرت عباس تے اور صحابہ نے میرے محبوب پیغمبر نو غسل دیتا تے کفن دفن دیتا۔ ہائے ہائے، میرے محبوب پیغمبر نو دفنا دیتا، حجرہ عائشہ وچ دفنا دیتا۔ ہائے ہائے، لوگ جو مرضی پہ کہن، لیکن جو حق ہے وہ حق ثابت ہو کے رہا۔ اور اے اللہ
اللہ لوگ بہت کچھ کہتے ہیں، میں اس طرف نہیں جانا چاہتا. میرے محبوب پیغمبر دی تجہیز و تکفین تو پہلا جب میرے محبوب پیغمبر بیماری دی حالت وچ نے تے جناب علی المرتضی سب کہہ دو رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول تشریف فرما نے، کیونکہ بیماری دی شدت سی تے جناب علی المرتضی تیمارداری کر کے خدمت کر کے انج حجرہ عائشہ تو باہر تشریف لے آئے رضی اللہ تعالی عنہ. تے لوگاں نے پوچھا اے علی سناؤ دسو نا اللہ دے نبی دی طبیعت کیسی ہے؟ اللہ اللہ میرے علی فرماتے ہیں نبی علیہ السلام کی طبیعت نا اچھی ہے، ٹھیک ہے، بہتر ہے، لیکن یہ مرض الموت واقع ہوئی، ثابت ہوئی. اور جناب عباس میرے علی دے چچا یا تایا جان کہہ لو یا چچا جان کہہ لو، جناب ملتے نے تے آندے نے علی انج ہاتھ پھڑ کے نا تے ذرا ٹر پیندے نے تے کہندے نے علی مینوں انج لگدا ہوں جو میری آنکھاں نے ہوں تک ویکھے اپنے خاندان وچ موتاں، میرے ابا جان عبد المطلب فوت ہوئے اور دیگر افراد فوت ہوئے، میں ان آنکھاں نال ویکھیا کہ اے چہرے جڑے نے ہون نبی پاک دا چہرہ اس انداز وچ اس کیفیت وچ لگدا 3 دن دے بعد نبی ساڈے کولوں جدا ہو جان گے. اللہ اللہ. تے پھر نال فرمایا کہ علی مینوں انج لگدا جدائیاں ہو جانیاں نے تے انج کریے اللہ دے نبی کو جائے کے مشورہ کریے پوچھ لئیے، کیوں کہ اسی چونکہ قریبی ہاں، خونی رشتے نے، چچا عباس ہے تے دماد علی ہے تے نال چچے دا بیٹا بھی ہے کہ خلافت تسی خلیفہ اپنے بعد کنوں مقرر کر کے جاؤ گے تے جے اگر سانو مقرر کرن گے تاں بھی پتہ لگ جائے گا، اگر کسے ہور نوں مقرر کرن گے تو پھر بھی پتہ لگ جائے گا. تے یا وصیت فرما دیں گے کہ میں فلاں ہوں اپنا خلیفہ تے نائب مقرر کر کے جا رہا ہاں تے تساں او دے نال حسن سلوک کرنا ہے. تے ایتھے میرے علی کی فرماندے نے جناب اے صحیح بخاری دی روایت ہے اور کتاب المغازی اور باب مرض النبی صلی اللہ علیہ وسلم 4447 نمبر حدیث ہے. تے حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے تے فرماندے نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ مینوں ایک دفعہ ملے تے اس ساری گفتگو سارا معاملہ انہوں نے میرے سامنے بیان فرمایا. تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے ہائے ہائے کمال درجے دی ذہانت، فطانت اور فقاہت اور دانش مندی میرے علی دی. آندے نے چچا جان اگر اللہ دے نبی نے ساڈی نفی کر دیتی نا سانو بعد کسے نے خلیفہ نہیں بنانا تے خاموش ہو کے کہ اللہ دی قسم اٹھا کے آندے نے کہ میں اللہ دے نبی کو جا کے یہ سوال نہیں کر سکتا تے نال خدشہ ظاہر کر دیتا کہ اگر نہ کر دیتی اے نہ وہ قیامت تک نہ ہی ہو جائے. اللہ اللہ پتہ اے لگا اے خلافت اور اے نیابت میرے محبوب پیغمبر اگر جناب علی المرتضی نو دینی ہوندی تے پہلا ہی خلیفہ مقرر کر کے دنیا تو جاندے. اللہ اللہ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم بیٹی فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا
6 مہینے تو بعد یہ بھی فوت ہو جاندیاں نے۔ تے احادیث کے اندر موجود ہے جدو میرے محبوب پیغمبر دنیا تو تشریف لے گئے تے امی جی فاطمہ رضی اللہ تعالی عنہا تشریف لائیاں اپنے چچا عباس نو نال لے کے آئیاں کہ ابو بکر چونکہ خلیفہ مقرر ہو چکے سن رضی اللہ تعالی عنہ تے آ کے آندیاں نے تے عباس بھی رضی اللہ تعالی عنہ فرمایا کہ ابو بکر جڑا وہ باغ فدق ہے تے او مال فہ بنو نزیر والا او جڑا ہے نا کیونکہ نبی دی وراثت ہے تے انج کرو نا بیٹی فاطمہ نو دے دیو۔ اللہ اللہ تے میرے ابو بکر فرماندے نے حضرت عباس رضی اللہ تعالی عنہ نو مخاطب کر کے فرماندے نے بیٹی فاطمہ نو بھی مخاطب کر کے فرماندے نے کہ نبی دی وراثت اے دنیا دا مال نہیں ہویا کردا تے میں او کراں گا جو نبی علیہ السلام کردے رہے، تو جو نبی علیہ السلام نے نہیں کیتا میں او نہیں کر سکتا۔ اللہ اللہ ہوں جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی بیوی فاطمہ رضی اللہ تعالی عنہ گھر تشریف لے آئیاں تے مایوس نے تے پریشان نے کہ اور یہ ایک سمجھن والا نقطہ بھی سمجھ لو، امی جی فاطمہ نو اس بات دا علم نہیں سی کہ نبی دی وراثت دنیا دا مال ہوندا ہے۔ ہائے ہائے نبی دی وراثت دنیا دا مال نہیں ہویا کردا، نبی دی وراثت اے دین ہے، دین نبی دی وراثت ہے۔ تو فرمایا جیڑا او باغ فدق سی اور جو مال سی تھوڑا بہتا مال فہ وچوں تے فرمایا کہ اے صدقہ اس ایدی آمدن وچوں ازواج مطہرات دا خرچہ اور فاطمہ دا خرچہ ادھے وچوں چلے گا۔ اور سنو نا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ جنی دیر سیدہ فاطمہ فوت نہیں ہوئیاں میرے علی بھی جناب ابو بکر دے نال ذرا خفاسن تے بول چال ایڈا نہیں سی تے پریشانی اے سی میں امی جی فاطمہ دی وفات تو بعد حضرت علی المرتضی دماد مصطفیٰ جناب علی المرتضی میرے ابو بکر نو بلاندے نے تے جناب عمر بھی کول نے۔ عمر فرماندے نے ابو بکر تسی کلیاں نہ جایا جائے، کیوں کلیاں جاؤ گے کدے طلب کلامی نہ ہو جائے، کدے آپس میں جھگڑا ہی نہ ہو جائے۔ میرے ابو بکر فرماندے نے عمر رضی اللہ تعالی عنہ مینوں کوئی ڈر نہیں، مینوں کوئی خطرہ نہیں، کوئی پریشانی نہیں تے مینوں اے امید ہے جناب علی میرے نال کوئی جھگڑا نہیں کرن گے، کوئی دل کلامی نہیں کرن گے۔ میرے ابو بکر تشریف لے کے آندے نے تے ملاقات ہوئی تے میرے علی فرماندے نے جناب ابو بکر جی رضی اللہ تعالی عنہ صرف ایک گل دا رنج ایک بات دا افسوس ہے، جدو تسی خلیفہ مقرر ہوئے سو کیونکہ اسی نبی دے قریبی ساں، خاندان وچوں ساں تے جناب خونی رشتے بھی سن، دوہریاں رشتے داریاں بھی سن، تساں ساڈے نال مشورہ تک ہی نہیں کیتا کیونکہ او وقت انج دا سی، او وقت پریشان تے حیران کون سی، لوگ اس وقت فتنے دا ڈر سی تو ثقیفہ بنو سعدہ دے اندر جا کے صحابہ نے جناب ابو بکر دے ہاتھ تے بیعت کی تھی، خلیفہ مقرر کر دیتا۔ تو جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ
6 مہینے تک میرے ابو بکر دے ہاتھ تے بیعت نہیں سی کیتی تے یہ بھی نہیں سی آندے کہ میں علی ابو بکر نالوں بہتر ہاں تے خلافت دا حق ساڈا سی، ابو بکر نے کھو لیا، ابو بکر نے قبضہ کر لیا، یہ بھی بات نہیں کی تے فرماندے نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میں علی تہاڈی عزت کرنا وا، تہاڈے جناب مرتبے نو مقام نو پہچاننا وا، میں تہاڈی ریس نہیں کر سکدا، لیکن بس اس گل دا افسوس ہے تے اس گل دی تکلیف سی کہ ابو بکر نے علی نو پوچھیا تک نہیں، مشورہ تک نہیں کیتا تے میرے ابو بکر فرمایا اے علی گل ہے وے اس وقت جڑے حالات سن تے او تو بھی جاننا تینوں بھی پتہ ہے، تو ایسی کوئی بات نہیں، کوئی رنجش نہیں، کوئی تہاڈی عزت تکریم شان تے مرتبے وچ کوئی فرق نہیں میرے دل وچ تے میرے علی جناب ظہر دا جدو ٹائم ہے نماز تو بعد میرے علی پہلا تے میرے ابو بکر کھڑے ہوندے نے خطبہ دیندے نے تے میرے علی میرے ابو بکر دے ہاتھ تے بیعت کر لیندے نے تے بعد وچ نال دسیا میرے ابو بکر بھی دسیا کہ علی رضی اللہ تعالی عنہ وجوہات سن معاملات سن تے بیعت نہیں سن کر سکے، تو ہن بیعت باقاعدہ میرے علی نے ابو بکر دے ہاتھ تے کی تھی کہ تسی ساڈے خلیفہ ہو، تسی نبی دے جانشین ہو، تسی نبی دے نائب ہو، ہائے صدقے جاواں قربان جاواں ٹائم تھوڑا رہ چکے ہیں، میں اپنی بات نو مختصر کرتا جاواں، میرے علی المرتضی رضی اللہ تعالی عنہ جدوں اپنی خلافت سنبھالی، خلافت تو بعد مدینہ منورہ وچ دار الخلافہ سی، میرے علی دار الخلافہ مدینے و کوفے لے گئے تے اے کوفے جا کے دار الخلافہ بنا لیا تے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اے داماد اور میرے محبوب پیغمبر دے چچا دے بیٹے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دے جو سمجھ وچ آیا انہاں نے کیتا، خیر کوفہ دے اندر جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ حکومت کر رہے نے 40 ہجری 24 رمضان تے دن جمعہ دا فجر دی نماز تو پہلا میرے علی رضی اللہ تعالی عنہ مسجد کوفہ دی مسجد وچ جناب تشریف لے آ رہے نے، اے عبد الرحمن بن ملجم المرادی بے ایمان خارجی ظالم میرے علی دا قاتل انہیں تلوار نو زہر دے وچ جناب زہر دی پان چڑھائیے تے میرے علی دے اتے اے وار کر دیندا، اس وقت نہ روشنی سی نہ اینا ہنیرا سی تے میرے علی دے سر تے وار کیتا تے میرے علی زخمی ہو جاندے نے، زخمی ہوئے تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اپنے گھر جناب لے آیا جاندہ تے دسیا جاندہ پوچھا جاندہ کہ مینو قتل کرنے والا کون ہے، دسیا جاندہ عبد الرحمن نام سنیا جے، عبد الرحمن بن ملجم المرادی، یہ کون ہے؟ خارجی ہے، تے خارجی کون سن؟ میرے علی دے دشمن سن، او خارجیاں دا موقف کی سی؟ اے حکومت اللہ دی، الحکم للہ، اللہ دی حکومت کسے اور دی حکومت ہو ہی نہیں سکتی، انہوں نے اس چیز بنیاد بنا کے میرے علی دی مخالفت کی تھی، اور ایک او گروہ رافضیاں نے جنہاں نے محبت وچ آ کے میرے علی نو اینا بڑھا چڑھا دیتا کہ اللہ تک لا گئے، علی نو مشکل کشا بنا
دیتا, حاجت روا کہنا شروع کر دیتا. ہائے ہائے صدقے جاواں قربان جاواں میرے علی رضی اللہ تعالی عنہ اپنے گھر وچ تشریف فرما نے تے جناب حسن رضی اللہ تعالی عنہ نو مخاطب کر کے فرماندے نے, بیٹا اے عبد الرحمن بن ملجم جو کہ ارسٹ ہو چکیا, گرفتار ہو چکیا, تے فرمایا اگر میں بچ گیا نا تے میں خود ایدے تو بدلہ لواں گا, قصاص لواں گا. اگر میں فوت ہو گیا, شہید ہو گیا تے اینو چلایا جے نا, ایدہ مسئلہ نہ کریا جے تے جویں انہیں ایک بار میرے ہوتے کیتا ہے انج ایک بار کر کے انہوں ختم کر دے آجے, جہنم رسید کر دے آجے. جناب حسن رضی اللہ تعالی عنہ نے ایک قصاص دے وچ اس عبد الرحمن ملجم نو جہنم رسید کر دیتا, اور جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ 65 سال دی عمر 65 سال دی عمر میں شہادت پائی, دنیا تو رخصت ہوئے. اور جناب حسن بن علی رضی اللہ تعالی عنہ نے نماز جنازہ پڑھائی تے 9 تکبیراں نال پڑھائی. توجہ طلبات کنیاں تکبیراں؟ 9 تکبیراں. اسی عام 4 پڑھنے ہیں, 4 بھی جائز نے, یہ تو ود بھی جائز نے. 9 تکبیراں تک کی مطلب کہ دعاواں کر کر کے تکبیراں کہہ کے 9 تکبیراں تک پہنچ کے پھر سلام پھیریا. اللہ اللہ. تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو دفن کر دیتا گیا کوفے دے وچ. اور میرے علی دی اولاد میرے علی نے سیدہ فاطمہ دی زندگی وچ دوسری شادی نہیں سی کی تھی. ایک دفعہ ارادہ فرمایا کہ ابو جہل دی بیٹی دے نال میں شادی کر لوں, چونکہ وہ مسلمان ہو چکی ہیں سن. لیکن سیدہ فاطمہ کو جو پتہ لگا کہ ابو جہل او کافر ظالم مشرک دی بیٹی تے میں محمد دی بیٹی نبی دی بیٹی, دونوں دا گزارا آپس وچ نہیں, ناراض ہو کے آ گئی. ابو نے دسے آ کے تے میرے نبی فرمایا جن نے میری بیٹی فاطمہ لخت جگر نو تکلیف دیتی انہیں میں محمد نو تکلیف دیتی. میرے علی نے اپنے ارادے نو ترک کر دیتا, اور جدوں سیدہ فاطمہ فوت ہو گئیاں پھر وہ دے بعد انہوں نے کم و بیش 7 شادیاں کیتیاں. 7 شادیاں. انہاں وچوں ام البنین بنت حزام, انہاں دے وچوں حضرت عباس, حضرت جعفر, حضرت عبداللہ, حضرت عثمان پیدا ہوئے. تے حضرت عباس تو علاوہ باقی میدان کربلا وچ شہید ہو گئے. حضرت حسین بن علی رضی اللہ تعالی عنہ دے نال. اور دوسری بیوی اللہ اللہ میرے علی رضی اللہ تعالی عنہ دی لیلہ بنت مسعود تمیمی, انہاں دے وچوں عبید اللہ ابو بکر 2 بیٹے پیدا ہوئے. یہ دونوں عبید اللہ تے ابو بکر کربلا دے وچ یہ بھی شہید ہو گئے. اللہ اللہ. تیسری بیوی حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا, انہاں دے وچوں 2 بیٹے یحییٰ تے محمد اصغر پیدا ہوئے. اور چوتھی بیوی صحابہ بنت ربیہ یہ ام ولد سن, انہاں دے وچوں عمر پیدا ہوئے تے حضرت رقیہ پیدا ہوئیاں. ہاں پنجویں بیوی امامہ بنت ابو العاص نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نواسی سن. انہاں دے نال شادی کیتی, انہاں دے وچوں محمد اوسط پیدا ہوئے. اور چھٹی بیوی خولہ بنت جعفر, یہ دے وچوں محمد اکبر تے محمد اکبر پیدا ہوئے. انہاں دا نام بعد وچ محمد بن حنفیہ
مشہور ہو گئے، یعنی کہ علی دے بیٹے محمد اکبر ایدی بجائے محمد بن حنفیہ مشہور ہو گئے، اور 7ویں بیوی ام سعید بنت عروہ، انہاں دے وچوں ام الحسن رملۃ الکبریٰ ام کلثوم 3 بیٹیاں انہاں دے وچوں پیدا ہوئیاں۔ اے اولاد تے بیویاں بیٹے بیٹیاں میرے علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دیاں۔ پیارے دوستو، بزرگو، عزیز ساتھیو، پتہ اے لگا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جنہاں لوگ حاجت روا مشکل کشا کہندے نے، دیکھو حاجت روا مشکل کشا تے او ہوندا جنوں کوئی ضرورت نہ ہوئے، جنوں کوئی مشکل نہ آوے، تے مشکلاں میرے علی نو آئیاں، مشکلاں میرے علی دے خاندان نو آئیاں۔ اگر میرے علی مشکل کشا ہوندے، نہ آپ مشکلاں وچ آؤندے تے نہ اپنی آل و اولاد نو مشکلاں وچ آؤن دیندے۔ پیارے بھائیو، پتہ ہے لگا مشکل کشا اگر ہے، حاجت روا اگر کوئی ہے، او سونا عرشاں دا مالک خالق ارض و سما ہے، اے دے علاوہ اور کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں سوائے اللہ دے۔ اللہ کریم سانو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے، اور خلفائے راشدین دی عزت تکریم اور تمام صحابہ دی تعظیم اور تکریم کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔